حق دی چاویندا چاسے باطل دے ویندا وسے کفر دے رگڑے پٹنا چشتی تو پچھے بسے بے شک گل ہووے سچی چشتی پردہ نہیں پانا سکھیا گل ہووے سچی چشتی پردہ نہیں پانا سکھیا نہ بیچے دین قرآن نہ ہے بدلانا سکھیا نہ ویچے دین قرآن نہ ہے بدلانا سکھیا نہ ویچے دین قرآن نہ ہے بدلانا سکھیا دیندا حقیقت دسے باطل دے ویندا وسے دیندا حقیقت دسے باطل دے ویندا وسے کفر دے رگڑے پٹنا چشتی تو پچھے بسے کفر دے رگڑے پٹنا چشتی تو پچھے بسے ایک سوال اتے سو جواب دے دے ایک سوال اتے سو جواب دے دے سن کے جواب سائل تھیلا جواب ویندے سن کے جواب سائل تھیلا جواب ویندے سر سٹ کے ویندا نسے سر سٹ کے ویندا نسے باطل دے ویندا وسے سر سٹ کے ویندا نسے کفر دے رگڑے پٹنا چشتی تو پچھے بسے حق دی چاویندا چسے چشتی دا جرم ہے حق اے بولے دعوت مدنی دی امتی دیاں عزتاں بچے دعوت چشتی دا جرم ہے حق اے بولے دعوت مدنی دی امتیاں دیاں عزتاں بچے دعوت مدنی دی امتیاں دیاں عزتاں بچے دعوت لگ سینہ ای کو کسے باطل دے ویندا وسے لگ سینہ ای کو کسے باطل دے ویندا وسے کفر دے رگڑے پٹنا چشتی تو بول پو کفر دے رگڑے پٹنا چشتی تو پچھے بسے حق دی چاویندا چسے چشتی اسلام دی خدمت کرے داراوے بے شک کیا بات ہے چشتی اسلام دی خدمت کرے داراوے کفر دے یادشی میں رگڑے پٹے دارا بے شک کفر دے یادشی میں رگڑے پٹے داراوے کفر دے یادشی میں رگڑے پٹے داراوے